کمال یار کی باتیں، واہ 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 سبحان اللہ واہ۔ سیاہ زلفیں گلابی سے لب و رخسار کی باتیں، سبق ایک معرفت کا ان کے مکتب میں پڑھا جس نے، زمین پر کر رہا ہے وہ فلک سے پار کی باتیں۔ کوئی اسرار کیا سمجھے ان میٹھی میٹھی باتوں کے، ہوئیں جو غار میں ان سے وہ یار غار کی باتیں، ہوئیں جو غار میں ان سے، ہوئیں جو غار میں ان سے وہ یار غار کی باتیں۔ میں سیرت معتبر کر لوں گا اپنے نوجوانوں کی، سنا کر آمنہ کے لال کے کردار کی باتیں۔ میرے ماہی میں کوئی عیب نہ صدیوں میں ملا تم کو، میرے ڈھولن میں میرے ساجن میں میرے آقا میں کوئی عیب نہ صدیوں میں ملا تم کو۔ چلو اب چھوڑ دو واعظ یہ ہیں بیکار کی باتیں، ہزاروں تلخیاں اتری ہیں میرے اندر ظہیر احمد، غلط ہو جائیں گے سب غم کرو غم خار کی باتیں۔ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی آلہ واصحابہ ذوی الکرامات، اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ صدقت یا رب العالمین و صدقت یا رسولی یا رحمت للعالمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ امام اجل امام ابن حجر مکی حتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الدر المندود فی الصلاۃ علی النبی صاحب المقام المحمود دے اندر اے فرمان مصطفیٰ موجود ہے، جڑا ابتدائی خطاب اچ پڑھ کے سناون لگا، کلیجے چ ٹھنڈ پاون لگا، عقیدہ و ایمان مضبوط بناون لگا، اور انگلیاں پھڑ کے مدینہ پاک دیاں نوری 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 گلیاں دی سیر کراون لگا۔ جڑے بولے ہو تہاڈا بہت شکریہ، تے جڑے میرے ویر نہیں بولے تہاڈا دو واری بہت شکریہ۔ آمنہ دے چندہ ارشاد فرماندے نے صلو علیہ فإن صلاتکم علیہ کفارۃ لذنوبکم۔ غلاموں میرے تے درود بھیجیا کرو، کیونکہ میرے تے پڑھیا ہویا تہاڈا درود تہاڈے گناہاں دا کفارہ بن جائے گا۔ پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ آواز نہیں آئی ساریاں دی۔ وعلی وَأَصْحَابِكَ يَا حَبِيبَ اللَّهِ۔ میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو، مل کے میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو، درود ہو سلام ہو، درود ہو میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو، درود ہو سلام ہو۔ جان کائنات پر درود ہو سلام ہو، صلی علی
نبینا صلی علی محمد چھالا وے درود ہو درود ہو گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا تو مسکرا کے دیں دعا ان کی عادات پر درود ہو سلام ہو یک آوازوں کے کہنے صلی علی نبینا جی صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا خلق موڑنا تیرا سارے معجزات پر بولے نہیں تسی اجے بھی چودھری ہو درود ہو سلام ہو صلی علی جی صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو امتی کے غم میں ہی رو کے جو گزار دیں امتی کے غم میں ہی رو کے جو گزار دیں رو کے جو گزار دیں ایک ایک رات پہ درود ہو سلام ہو بابی ہو مسکرا کے کہہ دیو صلی علی بہت شکریہ صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو ایک مرتبہ پھر صلی علی نبینا صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو زہیر ان کے لب کھلے مسرتوں میں غم ڈھلے زہیر ان کے لب کھلے راحتوں میں غم ڈھلے فرحتوں میں غم ڈھلے ان کی بات بات پر نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا ان کی بات بات پر درود ہو سلام ہو صلی علی نبینا صلی علی درود ہو سلام ہو درود ہو گرامی منزلت علماء اہل سنت ملی مذہبی سماجی سیاسی شخصیات
نقیب بزم، ثنا خانان رسول، اہل دل، اہل محفل، سامعینوں، حاضرینوں، ناظرین کرام، اج دا ایک خوبصورت پروگرام محترم المقام عزت مآب جناب محمد منیر صاحب دکاندار سلامہ اور آپ دے احباب و برادران نے مل کے سرور کائنات مفخر موجودات علیہ التحیت و تسلیمات دی پاک بارگاہ ہدیہ محبت اور تحفہ عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دیتے جدے میں تے تسی کافی دیر تو حاضر ہاں۔ میں انشاءاللہ اپنے مخصوص وقت سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کچھ عزتاں اور شاناں پڑھنیاں نے۔ دعا کرو اللہ پاک جل شانہ ساڑیاں سب دیاں دینی دنیاوی مشکلات آسان فرمائے۔ جشن میلاد مصطفیٰ دا صدقہ اس پنڈ جتنے بے اولاد نے صاحب اولاد بنائے، جتنے بیمار نے شفا یاب فرمائے۔ میریاں عزت والیاں ماما بہناں بہو بیٹیاں اس محفل دا حصہ بنیاں اور سماعت پہیاں کردیاں نے، انہاں چوں کسے میری ماں بیٹی دا کوئی دکھ ہے اللہ سب دے دکھاں نو جان دے، اللہ ہر بے قرار نو قرار عطا فرمائے۔ صدقہ امام حسین ہر بے چین نو چین عطا فرمائے۔ لو جی تقریر میری شروع۔ اللہ پاک قرآن حکیم ارشاد فرما رہے ہیں لقد تحقیق البتہ جاءکم لوکو تواڈے وال آیا رسول ایک رسول من انفسکم جڑا تواڈے وچوں ہی ہے، تواڈی صنف تواڈی جنس وچوں، یعنی لباس بشریت اوڑھ کے آیا، انسان بنا کے بھیجیا گیا۔ عزیز علیہ، عزیز علیہ، او دیتے شوق گزر دے گران گزر دے کی ما انتم، او کم جڑا تواڈی تکلیف دا سبب بن دے۔ اس رسول تے عزت والے محبوب تے او چیز بھاری تے گران گزر دی ہے جڑی توانوں ایمان آلیو دکھ دے وے۔ حریص علیکم، او تواڈی بھلائی دا زبردست خواہاں ہے، خواہش مند ہے۔ او دی پہلی تے آخری خواہش اے وے کہ میری امت دا پلا ہو جائے، میرے غلاماں دا پلا ہو جائے۔ بالمؤمنین رؤوف الرحیم، او لجپال آمینہ دلال ایمان والیاں واسطے بڑا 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 مہربان بھی ہے تے رحم فرمان والا بھی ہے۔ اے میں بڑا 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 تین واری کیوں کیا ہے؟ کدی درود ہونٹاں تے سجا کے، سلام زبان تے سجا کے، مدینے والنو منہ کر کے آمینہ دلال نو یاد کریں، آپے جواب مل جائے گا۔ میں کیوں آکھیا ہے کہ وہ لجپال بڑا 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 مہربان تے رحم کرنے والا ہے۔ میرے دوستو تسی اگر غور فرماؤ نا، اس آیت دے اندر تین کم مل دینے۔ کتنے بیٹے بولیو ذرا کتنے کم؟ تین۔ نمبر ایک، لقد جاءکم رسول، قبلہ اس سرکار کائنات دی آمد دا ذکر جے، اللہ محبوب دے بھیجن دا ذکر پیا کر دے۔ دوسرا کم، عزیز علیہ ما انتم حریص علیکم، یہ نعت مصطفیٰ ہے، یعنی اللہ مصطفیٰ پاک دی نعت بیان پیا کر دے۔ اور اے جڑا من انفسکم درمیان وچ، اے گویا حضور دا حسب نسب ہے، حضور دا حسب نسب۔ اور بالمؤمنین رؤوف الرحیم نعت تو بعد پھر نعت مصطفیٰ ہے۔ یہ تین چیزاں اللہ نے بیان کیتیاں، آمد مصطفیٰ دا ذکر کیتا، حضور دا حسب و نسب بیان کیتا، اور حضور دی نعت اور ثنا بیان کیتی۔ کدی سوچ لیو فرقہ واریت تو ذہن نو پاک کر کے اے جڑے سنی بریلوی لوگ میلاد مصطفیٰ دی محفل سجاندے نے، اللہ دی قسمیں اے دے وچ اے تین ہی کام کر دے نے، یا حضور دے میلاد دا ذکر کر دے نے، یا آمینہ دے لال دے باپ دادیاں دا یعنی حضور دے حسب و نسب دا ذکر کر دے نے، یا بھاگاں والے مصطفیٰ دیاں نعتاں بیان کر دے نے۔
پھر میں کہہ سکنا ماں کہ میلاد مصطفیٰ بیان کرنا تے خود اللہ پاک دی سنت ہے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ عالی وقار حضرات اگر میں انج کہاں تے پھر بھی بے جا نہیں ہوئے گا کہ نعت مصطفیٰ بیان کرنا خود سنت مصطفیٰ بھی یہ میں گل کھولو نہیں کر کے جاواں گا۔ آمینہ دلال دی حدیث سماعت کریو ذرا صحیح ابن حبان شریف دی حدیث نمبر 6404 پڑھ کے سناواں گا۔ مدینہ طیبہ دیاں نوری گلیاں دی سیر کراواں گا۔ ان الارباد ابن ساریت رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین وان آدم لمنجدل فی تینته وسأحدثکم تأویل ذلك دعوت ابی ابراہیم علیہ السلام دعا ربنا وبعث فیہم رسولا منہم وبشارت عیسی بن مریم علیہم السلام قوله ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد ورؤیا امی رأت فی منامها انها ودعت نورا اضاءت منه قصور الشام او کما علیہ الصلاة والتسلیم ارشاد فرمان دینے لوگ انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین وان آدم لمنجدل فی تینتہ۔ اٹھاؤ قسم تے دسو اے کوئی میں پیا کہنا ہے تے مصطفیٰ پہ کہن دینے نا۔ سرکار فرمان دینے لوگ حضرت بابا آدم علیہ السلام دا خمیر خاکی حجے ریڈی نہیں سی ہویا، حجے خمیر آدم گجیا نہیں سی، میں اس ویلے بھی خاتم الانبیاء لوح محفوظ اندر لکھیا جا چکیا سا۔ اے میں تے نہیں پیا کہندہ اے آمینہ دلال پہ کہندے نے حضرت آدم دا خاکی خمیر حج تیار بھی نہیں سی ہویا، میں اس ویلے بھی ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سن لوح مبین اتے صدقے جاما ایڈا سونا رسول ملیا جیڑا مستقبل دیاں بھی خبران دیندہ ہے تے ماضی دیاں بھی خبران دیندہ ہے۔ بیٹے اے ماضی دی خبر نہیں ویکھو جتھوں دنیا دی ابتدا ہوئی نا اتھوں دی کل سرکار دس رہے نے کہ حضرت آدم علیہ السلام اجے پیدا نہیں سن ہوئے، میں اس ویلے بھی ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا۔ حجے بھی کبو گے محمد نو کاندھ پیچھے دا علم نہیں، بولنا یار سبحان اللہ اچھی آواز نہ صدقے جاواں میرے نبی نے ماضی دیاں بھی خبراں دیتیاں نے تے مستقبل دیاں بھی خبراں دیتیاں۔ کتنے مستقبل دیاں؟ صرف مستقبل قریب دیاں نہیں بیٹے، مستقبل بعید دیاں خبراں دیتیاں۔ میں گل کولو نہیں کر کے جاواں گا۔ اٹھاؤ ترمذی شریف کتاب المناقب باب فی مناقب ابی بکر الصدیق کڈو۔ میرے تے تواڈے کریم نبی نے ایک دہاڑے حضرت تاجدار صداقت شہر یار محبت نقشبندیاں دے پیر روشن ضمیر حضرت جناب ابو بکر صدیق نو سامنے بٹھایا، فرمایا انت صاحبی علی الحوض، اے ابو بکر تو ایتھے غار سور وچ بھی میرا ساتھی سے، تو میرے حوض کوثر تے بھی میرا ساتھی ہوے گا۔ ہجے بھی کہے گا محمد نو کاندھ پیچھے دا علم نہیں۔ بہت شکریہ ہو رگے چلو مسند ابی یعلا کسے کہانیاں آلیاں تقریرہ سننیاں چھڑ دیو، اللہ دا قرآن سنیا کرو، سرکار دا فرمان سنیا کرو۔ سنیو ذرا میں مسند ابی یعلا وچوں حدیث مصطفیٰ پڑھن لگا۔ ایک دہاڑی ابو بکر صدیق اما عائشہ دے حجرے وچ آئے، سرکار اپنے غلاماں نال جلوہ فرما سن۔ میرے نبی نے حضرت ابو بکر صدیق دا استقبال کیتا تے موتی پیرو دیتے، فرمایا من سرہ ان جنظر الى عتیق من النار فلینظر الى ابی بکر۔ فرمایا لوگو جیڑا بندہ اس دھرتی تے ٹر دیاں پھر دیاں کسے جنتی بندے دا جہنم دی اگ تو آزاد ہون والے بندے دا دیدار کرنا چاہے، میرا ابو بکر یار آ گیا جے دا دیدار کر لوے، ہجے بھی کہے گا محمد نو کاندھ پیچھے دا علم نہیں۔
پتر حکایات تے واقعات جننے کہو گے میں انہیں سناواں گا، لیکن اپنا عقیدہ سنو۔ حدیث دیاں کتاباں جو پڑھ رہے ہیں، میرے نبی نے مستقبل بعید دیاں خبراں دیتیاں، گل کولوں نہیں کر کے جاواں گا۔ سنن ابن ماجہ شریف دا المقدمہ، قبلہ توجہ ہے جینا، حدیث نمبر 104 پڑھن لگا ابن ماجہ شریف دی۔ ان ابی بن کعب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اول من یصافحہ الحق عمر رضی اللہ تعالی عنہ واول من یسلم علیہ واول من یأخذ بیدہ فیدخلہ الجنہ او کما سرور کائنات دی حدیث دے بیٹے 3 جملے کر لینے، اگر انہاں 3 جملیاں تے ایمان تازہ نہ ہو جائے، جزاک اللہ تسی کہنا ہے تے گڈی چ پیر رکھ کے میریاں بہنیاں تے اس پنڈ چو جانیاں تے نکلنیاں ویکھیو۔ بابا جی ایڈی سنجیدگی چنگی نہیں ہوندی، چہرے تے مسکراہٹ سجاؤ۔ اے جڑی دلیل دین لگا اللہ پاک دی پاکی دی قسم، بڑی بمب دلیل دین لگا۔ وہابی ہو تے وہابی رہو، دیوبندی ہو تے دیوبندی رہو، شیعہ ہو تے شیعہ رہو، سنی ہو تے سنی رہو۔ میں تہاڈے عقیدے نال چھیڑ چھاڑ کرن نہیں آیا، میں تے اللہ دا قرآن تے مصطفیٰ دا فرمان سنان واسطے چولی اڈ کے کہنا او میری چولی چ امن دی خیرات پا دے، لڑنا چھڑ دے، دلیل تے گل کریا کر، اپنے عالم نو بھی کدی پوچھیا کر۔ اے جڑے رولا پا پا کے کہی جاندے نے محمد نو کندھ پیچھے دا علم نہیں، او اے سچے نے کہ یا جڑا سنی درویش کہی جاندا ہے محمد نے قیامت تک دیاں خبراں دتیاں، حدیثاں پڑھ پڑھ کے سنائی جاندا ہے، سچا ہے۔ کھول کے بولنا یار سبحان اللہ۔ حدیث سنی جے ترجمہ سنیو بیٹے 3 حصیاں چ ڈیوائیڈ کر لینے ہیں اس حدیث پاک نو۔ ہن پہلے جملے دا مزہ لیو، اگر چس نہ آوے تے پتر میں ذمہ دار ہاں، جملے دا چس لیو، جملے دا مزہ لیو۔ حضور فرماندے نے اول من یصافحہ الحق عمر، اور کل قیامت دے دن جدوں عربی اجمی گورے کالے اچے نیویں تگڑے ماڑے امیر غریب ادیب خطیب شاعر سونے کوجے تواڈے ورگے کرماں تے بختاں والے میرے ورگے ماڑے موٹے بندے جدو ساری دنیا دے لوگ اکٹھے ہوں گے، سرور کائنات کی فرماندے نے اول من یصافحہ الحق عمر، او میرا رب سب تو پہلے میری امت چوں جس بندے نال اپنی شان دے مطابق ہاتھ ملائے گا۔ بیٹے ابن ماجہ دی حدیث نمبر 104 نہ ہوئے، آ کرے بان میرا تے ہاتھ تیرے تے جے ہوئے تے پھر مننا پائے گا۔ اوے محمد عالم الغیب، رب دا عالم الغیب رسول بن کے آیا ہے۔ سرکار نے فرمایا جدن قیامت دے دن میرا سونا رب میری امت وچوں سب تو پہلے اپنی شان الوہیت اور عظمت کبریائی اور جلالت دے مطابق ہاتھ میں لائے گا۔ وہ میرا یار عمر فاروق ہوئے گا، ہجے بھی کمیں گا محمد نو کاندھ پیچھے دا علم نہیں۔ کیا بات ہے، مہربانی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق۔ میں سمجھے اسی پکھوال نا تاں رکھے ہے بزرگاں نے اس پنڈ دا کہ اس پنڈ دے بندے پکھ کرنا لینے، پر تانوں تے پکھ کرنا نہیں آندا یار، تسی تے نعرے دا جواب دیندے ہیں، اس بندے دا پکھ نہیں کر سکے، اس بچے نو شرمندہ کر کے رکھ دیتا جے۔ میں لوانا نعرہ، میں ویکھنا کیڑا بندہ نمبردار بن کے بیٹھا ہے تے کیڑا محمد دا تابعدار بن کے بیٹھا ہے۔ نعرہ رسالت صدقے جاواں، ماں قربان جاوے پتر، ماں قربان جاوے۔ اوہ گبرو جوان پنجاب دے گبرو بیٹھے ہو یار، ایتھے تک باواں کھڑیاں کر کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ کوئی بندہ بے ہوش ہو گیا تے اللہ دی قسم میں ذمہ دار۔ اوہ رسول تے نام دا نعرہ لائیے، فرانس ورگے بغیرت ملک ویسے ہی پینچر ہو جان گے۔ نعرہ رسالت، رسالت، رسالت۔ بہت شکریہ میرے دوستو، میرا تے تواڈا نبی کی پیا کہندے کل قیامت دے دن اول من یسلم علیہ، اور میرا رب سب تو پہلے میرے جس امتی تے اپنی شان الوہیت دے مطابق سلام بھیجے گا۔ دوسرا جملہ، وہ میرا یار عمر ابن خطاب ہوئے گا۔ بیٹے توں دس دے، کم از کم تو 10ویں دا اسٹوڈنٹ ہے، ہجے بھی کوئی بندہ کہے محمد نو کندھ پیچھے دا علم نہیں تے یارو دی عقل تے توف نہیں کیتا جا سکتا۔ پھر صدقے جاواں تیسرا جملہ
جملہ تھرڈ سنٹینس آف فرمان مصطفیٰ حضور فرماندے نے اول من یأخذ بیدہ فیدخلہ الجنہ حضور فرماندے نے کل قیامت دے دن جد امتی دا سب تو پہلے ہاتھ پھڑ کے اللہ جنت دے دروازے چپار کرے گا میرا یار عمر فاروق ہوئے گا ہجے بھی آکھیں گا محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں ایڈا سونا نبی ملے آؤ ہجے بھی لڈوان دے ڈرام نہ ونڈیے یار ایڈا عزتاں والا پیغمبر ملے آؤ بیٹے ہجے بھی جشن میلاد نہ منائیے ہجے بھی نان کلچے نہ ونڈیے اور ہجے بھی حلویتیاں دیگاں نہ تقسیم کریے اوے آمینہ دا لال ملے آئے تے سانو بختاں والیاں نو ملے آئے اسے واسطے میں اپنی نویں آن والی کتاب ہر سانس عبادت اچھ لکھی ہے کہ دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا کہہ لو یار ان کا میلاد ہو اے جڑیاں میریاں تیاں رانیاں تے میریاں بھیناں بیٹھیاں نے نا اے جا کے تواڈے اے گھراں والے بھی آئے نے نا انہاں نو جا کے پوچھیو ضرور کہ گھر بڑا بول دے نہیں ایتھے پیڑ چ کیوں نہیں بول دے ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکے ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکر جب تلک ان کے زندہ ہے نوکر کہہ لو نا یار ان کا میلاد ہو ہم رہیں نہ رہے ہیں ارادہ اپنے بچوں سے لینا ہے وعدہ اپنے بچوں سے لینا ہے وعدہ بچوں اپنی نسلوں سے لینا ہے وعدہ عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کا میلاد ہوتا رہے کہہ لو نا یار ان کا میلاد ہوتا رہے گا عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کا میلاد ہو زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشت خدم رسول حشم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں یہاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی شنا کی زبان تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک زمک و زمک میں سکہ نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و سمر یہ تیغ و سپر یہ تاج و قمر یہ حکم رما تمہارے لیے عطائے عرب جلائے کرب فجوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب برب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائک در پہ بستہ قمر نہ جبہ و سر کے قلب و جگر ہے سجدہ کنا تمہارے لیے نہ روح امین نہ عرش مبین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھلی ازل کی نہاں تمہارے لیے یہ نام چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے مہن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھیرے کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خور کو پھیر لیا گئے ہوئے دن کو عصر کی
دیا یہ تاب و تمام تمہارے لیے صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لوا کے تلے سنا میں کھلے رضا کی زبان جب تلک ان کے زندہ ہے نوکر ان کا میلاد ہوتا رہے گا نعرہ مار کے کہنا یار ان کا میلاد ہو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق اچھا سمجھ رہے ہو حضور نے مستقبل دیاں خبراں دیتیاں جے کہو تے ایتھے میلاد شروع کر دینے تے جے کہو تے میں جڑی حدیث دے وچ اے حدیثاں شروع کیتیاں سے انہوں مکمل کر لواں مزہ آ رہا ہے بیٹے تانوں علم سنیا کرو کسے کہانیاں وہ بھی چلو خطیباں دی خطابت دا حصہ نے پڑھ بھی لینیاں چاہیے نے جڑیاں قرآن و سنت دے مطابق ہون کہانی سٹوری داستان جڑی قرآن و حدیث دے مطابق ہوئے پڑھ لینی چاہیے لیکن قرآن اور حدیث تو عقیدے بندے نے کسیاں تو حکایات تو عقیدے نہیں بندے کہ بلا میں عقیدہ پڑھ رہے ہیں لو سنیوں امام حاکم دی کتاب المستدرک علی الصحیحین اے جڑا میرے کل چھاپا ہے نا اے مصر دا چھاپا ہے عربی زبان دی 5 جلداں دی کتاب جلد نمبر 3 صفحہ نمبر 317 میں نے حدیث پوری یاد ہے لیکن میں 3-4 ٹکڑے پڑھ دینا ایک دن حضرت عثمان غنی آئے سرکار دے سامنے کھلوتے فلما دنا منہو جدو حضور دے قریب ہوئے نا سرکار نے فرمایا عثمان آقا حکم فرمایا تینوں تیری شان اپنی زبان چو نہ سنائیے قدم چوم کے عرض کیتا لجپالا سائیاں دے سامنے نوکران دی کادی شان ہوندی ہے سانو جو کچھ ملیا تیری نالین نہ لگے ہوئے مٹی دے ذریعان دا صدقہ ملیا ہن جڑی گل مصطفیٰ پاک نے کی تھی پوچھو کسے وابی دیوبندی مولوی نو انہوں کو لڑن تو بغیر میں لڑائی دا قائل نہیں میں گالی گلوچ دا قائل نہیں میں دلائل دا قائل ہاں انہوں جا کے ہاتھ بان کے پوچھو ساڈا ایک ملنگ بندہ ہے حدیث پڑھ کے گیا ہے ٹھیک ہے کتاب چ ہے کہ کوئی نہ پوچھئو حضور نے حضرت عثمان غنی نو فرمایا یا عثمان تقتلو اے عثمان تو شہید کیتا جائیں گا اللہ دے رستے چ قتل کیتا جائیں گا بیٹے اے تسی سکولاں تے کالجاں دے اسٹوڈنٹ بیٹھے ہو میں تو انہوں پوچھنا چاہنا ایمان نال دسو کسے بندے نے ریل دے حادثے چ مرنا ہے جہاز دے حادثے چ مرنا ہے ٹائیفائیڈ نال مرنا ہے ٹی بی نال مرنا ہے کینسر نال مرنا ہے تسی یا میں دس سکنے اللہ کرے تو اڈی دکان چلے نا پریشان تو نہیں ہو گئے دوڑے چلے نا دوڑے دوڑن دا مطلب سمجھ دے ہو کہ تو اڈا اوور ٹائم ہو جائے پر تو اڈی دکان دے سامنے پیا ہو یا راشتے لائن نہ ٹوٹے لیکن اے اودو ممکن ہے جدو اللہ رسول دی تابع داری چیز تولو تے تھوڑی جی ود تولو ناراض تے نہیں ہو گئے ہاں چیز ناپو تھوڑی جی ود ناپو سرکار دے غلامہ واسطے کوئی یتیم بچہ آ جائے کوئی ننی گڑیا آ جائے کوئی غریب بیوہ عورت آ جائے انہیں 2 کلو چینی لینی ہوئے تو کوئی 10 روپیے کٹ ہونے تے برداشت کر لیا کرو اللہ دی قسمیں تسی بیوہ عورت نو 10 روپیے چھڑو گے اللہ تو انو 10 نال نہیں 1000 تے لکھاں نال ضرب دے کے واپس کر دے وے گا وہ یہ ہو جیاں تقریراں بھی سن لیا کرو یار سبحان اللہ اچھی آواز نال کہو وہ بندے نے میلاد کرایا ہے انہوں میلاد دا مقصد تے دسیے نا کوئی ڈگا ٹٹھا بندہ دکان تے آ جائے وہ دے کل پیسے نہ ہومن کہ انہوں سودا دے کے ٹورو دنیا دی ریس نہیں کری دی کہ جی وہ فلانا بندہ وہ اپنے سگے پیونل صاحب کر دے تے پھر کی ہویا ساری دنیا کر دی ہے لیکن محمد عربی دے غلامہ دا وطیرہ اور شیوہ یہ ہوندہ ہے انہاں دی ٹوری یہ ہوندی ہے وہ دنیا تو وقت ہوندے نے وہ دنیا تو وقت ہوندے نے گل دور نکل جائے گی میرے نبی نے فرمایا اے عثمان تو ظلمن شہید کیتا جائے گا اگلا جملہ سنی بڑا بام جملہ فرمایا وَأَنْتَ تَقْرَأُ سُورَةَ الْبَقَرَةَ جدو تینو شہید کیتا جائے گا تو قرآن دی سورہ بقرہ پڑھ رہا ہوئے گا فَتَقَعُ مِن دَمِكَ عَلَى الْآيَةِ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور سرور کائنات نے آیت بھی پڑھ دیتی فرمایا تیرا خون نکلے گا خون دی تطہیری اس قرآنی آیت ڈگے گی اور ظالمہ تو کہنے
محمد نو کاندھ پیچھے دا علم نہیں. وہ 25 سالاں تو بعد جڑے واقعات حضرت عثمان غنی نال پیش آنے نے, میرا نبی عثمان غنی دے سامنے کھلو کے کلا کلا کر کے بیان کر رہا ہے, اور میں کیویں مننا محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں. بلکہ سرور کائنات نے ارشاد فرمایا تبعث یوم القیامت امیرا علی کل مخذول, فرمایا اے عثمان جدو قیامت دے دن تو اٹھایا جائے گا, ہر مظلوم دا امیر بنا کے تو اٹھایا جائے گا. فرمایا اے عثمان یغبطک اہل المشرق و اہل المغرب, تیرے تے شرق والے بھی رشک کھان گے, غرب والے بھی رشک کھان گے. اور وتشفع فی عدد ربیعہ و مدر, کہ تیری شفاعت دے نال میری امت دے قبیلہ ربیعہ اور مزر دے افراد دی تعداد دے برابر جہنمی جنتی بن جان گے. ہجے بھی کہیں گا محمد نو کاندھ پیچھے دا علم نہیں. بلکہ میں تینہ یاراں دی گل کیتی, میں چوتھے نو کیوں چھڑ جاواں, میریاں رگاں وچ خون چوتھے یار دا ہے. مولا علی شیر خدا میرے دادا جی لگدے نے, او بھی کوئی پوترا ہے جڑا اپنے دادے دی شان نہ سنا سکے. صدقے جاواں امام طبرانی دی المعجم الاوسط وچوں حدیث پڑھاں گا. ان ام سلمہ رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی مع القرآن والقرآن مع علی لا یفترقان حتی یریدا علی الحوض او کما قال. آمینہ دے لال نے فرمایا علی تے قرآن اے دو میں نال نال رہن گے, علی قرآن دے نال, قرآن علی دے نال. بیٹے میں تیری مسکراہٹ دا مطلب کی سمجھاں کہ تو ایویں ہی ہس کے سبحان اللہ کہی جانا یا سمجھی آویں ہے. اور جتھے علی ہے اوتھے قرآن ہے, جتھے قرآن ہے اوتھے علی ہے. جتھے میرا دادا علی نہ ہووے اوتھے ساڈا قرآن بھی نہیں ہوندا, جتھے قرآن نہ ہووے اوتھے علی بھی نہیں ہوندا. صدقے جاواں حضور فرماندے نے دوویں کدی بھی جدا نہیں ہون گے حتیٰ کہ حوض کوثر تے مرشد علی اور ساڈا قرآن. حضور فرماندے نے مینوں دوویں کٹھے آ کے ملن گے. ہجے بھی کہیں گا محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں. صدقے جاواں ایک قصیدہ میرے پتر نے پڑھیا مولا علی دا, تے میں پوترا ہاں, میں بھی اپنے دادا جی دا قصیدہ اپنی نویں کتاب چ لکھیا ہے. میں لکھیا جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے, جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے, او چلو حیدر دی. جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے, خوش سونا خدا ہووے چلو حیدر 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 حیدر. 50 نمبر میرے 50 ساؤنڈ والے دے. چلو حیدر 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 دی گل کریے, او چلو حیدر دی گل. قرآن چ رب نے لیا جو وعدہ مودت دا, او وعدہ وفا ہووے چلو حیدر دی گل کریے, او چلو حیدر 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 حیدر. اللہ دی قسمیں اگر تواڈے وچ کوئی دیوبندی تے اہل حدیث بیٹھا اے نہ سمجھے کہ حیدر حیدر اے کرنا اے شیعیاں دا طریقہ ہے. نا اوے حیدر حیدر کرن دا طریقہ تے مولا علی دا نام لین دا طریقہ تے اما عائشہ نے دسیا ہے. مولا علی دا ذکر تے ورد کرن دا طریقہ حضرت ابو بکر صدیق نے دسیا ہے, امیر عمر ابن خطاب نے دسیا ہے. میں نہیں پیا کہندا مسند امام احمد بن حنبل کڈو قبلہ جدو غدیر قوم دے مقام تے میرے دادا جی سرکار حیدر کرار دا ہاتھ پکڑ کے 1.25 لاکھ صحابہ دے مجمع وچ انج کر کے اونچا کر کے میرے محبوب نبی نے فرمایا سی من کنت مولاہ فعلی مولاہ, اور جدا میں مولا ہاں اودا علی مولا ہے, جدا میں مولا ہاں نہ بولو نہ بولو, جدا میں مولا ہاں اودا علی مولا ہے, جدا میں مولا ہاں اودا علی مولا ہے. اور 1.25 لاکھ صحابہ دے مجمع چ 22 لاکھ مربع میل دا بعد وچ حاکم بنن والا
عمر ابن خطاب جدے بارے انگریز مسٹر میور ویلیم بھی لکھ گیا اگر 10 سال عمر ابن خطاب دے ہاتھ چ ڈنڈا ہو رہ جاندا اگر 10 سال عمر دی حکومت دھرتی تے رہ جاندی پورب تو لگ کے پچھم تک نہ کوئی عیسائی رہندا نہ کوئی سکھ رہندا نہ کوئی ہندو تے نہ کوئی بدھ مت تے یہودی رہندا ساری دنیا محمد دی زلف دی قیدی ہویا ہاں عمر ابن خطاب اٹھ کے حضرت مولا علی نو جفی وچ لیا جفی پا کے متھا چومیا فرمایا بخ بخ لک ابن ابی طالب فاصبحت مولاي ومولا كل مؤمن اے علی ابن ابی طالب تینو مبارک ہوئے اج تو بعد تو ہر ایمان والے دا وی مولا ہے خطاب دے بیٹے عمر فاروق دا وی مولا ہے تائیں تے کہہ رہے ہیں او وعدہ وفا ہووے چلو حیدر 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 دی گل کریے او چلو حیدر دا ماحول گل دور نکل جائے گی میں حدیث پڑھ رہا سا جتھوں میں گل ٹوک کے روک کے اے گل شروع کر دیتی میرے نبی نے مستقبل دیاں میں خبراں دیتیاں تھے ماضی دیاں میں خبراں دیتیاں فرمایا حضرت آدم پیغمبر دا خمیر خاکی اجھے گجیا نہیں سی میں لوہے محفوظ دے ختم نبوت دا تاجدار لکھیا جا چکی اسا بیٹی اگلے جملے دا مول پان دی کوشش فرمایو حضور فرماندے نے دعوت ابی ابراہیم میں اپنے بابا ابراہیم دی دعا بن کے آیا ماں اے حدیث اہلِ حدیث بھی پڑھ دینے اے حدیث دیوبندی بھی پڑھ دینے چیتا انہوں نے بھول جاندہ اے حدیث پڑھ دیاں اسی تے کہنے ہیں کہ کسے دی دعا نال پتر نہیں ہوندے اللہ ہی دیندہ ہے وہ بھول جاندے نے وہ چیتا ہی بھول جاندے نے تے کہہ رہے ہوندے نے دعوت ابی ابراہیم حضور فرماندے نے میں اپنے ابا ابراہیم دی دعا بن کے آیا ماں پتہ چلیا اوہ بزرگاں دی دعا نال منڈے مل جاندے نے اللہ عطا کر چھڑ دے صدقے جاواں حضور فرماندے نے حضرت ابراہیم نے کعبہ بنا کے اللہ کو لو منگے اسی مینوں ربنا وابعث فیہم رسولا اے اللہ جے کعبہ بنان دی اجرت دینی میم ہے میم دال دے دے آمینہ دلال دے دے حضور نے سلسلہ گفتگو جاری رکھیا فرمایا میں حضرت جناب عیسیٰ ابن مریم دی بشارت بن کے آیا خوش خبری بن کے آیا اللہ کریم نے انہاں دا قول قرآن پاک اچ پیش کیتے انہاں نے اپنی قوم دے مجمع وچ فرمایا سی وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد او لوگو ویسے تے میں بھی نبی ہاں پر میرے تو بعد ایک نبی آن والا ہے جدی میں بشارت دے رہا ہوں او دا نام احمد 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 او دا نام احمد ہوئے گا صدقے جاواں اسی اس نبی دا میلاد پہ منانے ہاں او جس احمد مجتبی دا میلاد عیسیٰ نے بنو اسرائیل وچ پڑھ کے سنایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق بہت شکریہ قبلہ حضور نے بس بھئی انتظار دیاں کڑیاں ختم ہو گئیاں ہن میں سوکھی تقریر کرن لگا سرکار دا بھائی جان میلاد پڑھن لگا میلاد کیونکہ پینڈ دے بندے ڈیڑھ گھنٹہ قرآن دیاں آیتاں پڑھ جاؤ بیٹھے حضور دیاں حدیثاں پڑھ جاؤ پھر روس کے بیٹھے لے اسی تے صدیہ سی محمد عربی دا میلاد پڑھن نو اے ادھروں گلاں کیتیاں سو ادھروں گلاں کیتیاں سو اینے میلاد نو تے ہاتھ ہی نہیں لایا کہندے نے شاہ جی اسی پچھلی باری خطیب صدیہ سی اسی اونوں کیا میلاد مصطفیٰ سنا انہیں نہ وہ چڑیاں والی گل کی تھی نہ انہیں اماں آمینہ دے پانی پرن والی گل کی تھی تو نہ ہی انہیں حلیمہ سعدیہ دی ڈاچی دی توڑ سنائی تو کہندہ میں میلاد پڑھ چلنا اللہ تواڈی اس پولے پن نو سلامت رکھے سنیو اللہ دی قسم جس بندے کو جنہ علم ہوئے گا دا حساب بھی اوڈا ہی ڈاڈا ہوئے گا وہ تواڈی یہی ادا رب نو چنگی لگ جانی ہے وہ حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ سی نا تے ایک بکریاں دا
چرواہا او صحرا وچ نالے بکریاں پیا چارے تے نالے اللہ نو مخاطب کر کے پیا کہ یا اللہ تو کدھرے میرے کول ہوویں نا میں تیرے سر چ تیل پاواں میں تیریاں لتاں دیاں مٹھیاں بھراں اونوں پتہ نہیں سی اللہ لتاں تو پا کے زلفاں تو پا کے اللہ نو تیل پان دی لوڑ نہیں اللہ نو کٹن دی لوڑ نہیں وہ کہندے یا اللہ میں تیرے سر چ کنگیاں کراں میں اکھاں چ سرمے پاواں حضرت موسیٰ نے دبکا مارا فرمایا اوے کی پیا کہنا اور رب انہاں چیزاں تو پا کے توبہ کر تو کفر پیا کرنا اور رب نو سرمے نہیں پائی دے رب نو کنگیاں نہیں پھیری دیاں اوے اللہ نور السماوات والارض وہ تے ساری کائنات دا نور ہے وہ تے ساری کائنات دا پروردگار تے پالن ہار ہے اس بندے نے آکھیا میں کفر کر لیا میں اپنے رب دی توہین کر لی موسیٰ نے فرمایا ہاں توبہ کر انہیں سٹا چھینٹا انہیں بکریاں چھڑیاں تے دوڑ پیا یا اللہ مینوں معافی دے دے یا اللہ مینوں معافی دے دے میں گناہ کیتا رب نے پیغام بھیجیا اے پیارے کلیم ربا حکم ہوئے فرمایا او جے ہو جیا وی سی او پیار سچا سی اگرچہ گلہ پٹھیا سدیا پیا ماردا سی پر پھر بھی ٹڈو کھرا سی او دلو سچا سی ساڈے نال پیار پیا کردا سی ساڈے نال لگاوٹ دا اظہار پیا کردا سی ایدا دل کیوں تھوڑے آئی ربا پھر میں ہن کی کراں فرمایا توڑے دے پیچھے جویں اینو ساڈے تو دور کیتا ای منا کے واپس بھی تو لے آیا بولنا یار سبحان اللہ اللہ نو بھولے بندیاں دیاں بھولیاں اداواں بڑیاں چنگیاں لگدیاں نے لو میں ہن میلاد مصطفیٰ پڑھن لگا وا حضور فرماندے نے ورؤیا امی رأت فی منامہا انہا ودعت نورا اضاءت منہ قصور الشام حضور فرماندے نے میں اپنی ماں دا نظارہ وا او خواباں جڑا میری ماں نے میرے میلاد والی رات ویکھیا سی جدوں میری ماں دے جسم وچوں ایک نور دا اخراج ہویا اور جدوں آمینہ نے اما آمینہ نے مینوں جنم دیتا حضور فرماندے نے مکے وچ بیٹھی ہوئی میری ماں دے نینا تو پردے ہٹا دیتے گئے اٹھا دیتے گئے اور میری ماں نے ملک شام دے محل مکے چ بیٹھیاں ویکھ لے صدقے جاواں ایڈا عظمتاں والا بابی اور رسول ملیا ایڈا بھاگاں والا رسول ملیا ہجے بھی برفیاں نہ ونڈیے ہجے بھی چنڈیاں نہ لائیے ہجے بھی جھنڈے نہ لہرائیے تے کیوں نہ لہرائیے کیوں نہ برفیاں ونڈیے تے کیوں نہ کہیے آئے سرکار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا بولو آئے سرکار تے کمال گھر گھر لوکاں نے مٹھیاں ونڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا سوکھی تقریر بھی تسی سن نہیں رہے ہن سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دے وجود وچ نور مصطفیٰ رکھیا نور مصطفیٰ حضرت آدم علیہ السلام تو چلدا چلدا جناب شیس علیہ السلام تک پہنچیا جناب شیس علیہ السلام تو اے نور چلدا چلدا جناب انوش تک پہنچیا جناب انوش تو اے نور چلدا چلدا جناب قینان تک پہنچیا جناب قینان تو اے نور چلدا چلدا جناب یردبن تک پہنچیا جناب یردبن تو اے نور چلدا چلدا محلائیل تک پہنچیا محلائیل تو اے نور چلدا چلدا جناب ادریس تک پہنچیا جناب ادریس تو اے نور چلدا چلدا جناب اخنو تک پہنچیا جناب اخنو تو اے نور چلدا چلدا جناب متو شلخ تک پہنچیا جناب متو شلخ تو اے نور چلدا چلدا جناب لامک تک پہنچیا جناب لامک تو اے نور چلدا چلدا کشتی والے نبی حضرت نوح علیہ السلام تک پہنچیا حضرت نوح علیہ السلام تو اے نور چلدا چلدا جناب سام تک پہنچیا جناب سام تو اے نور
نور چلدا چلدا جناب ہود تک پہنچیا جناب ہود تو نور چلدا چلدا جناب شامخ تک پہنچیا جناب شامخ تو نور چلدا چلدا جناب کانے تک پہنچیا جناب کانے تو نور چلدا چلدا جناب اشروط تک پہنچیا جناب اشروط تو نور چلدا چلدا جناب ناخور تک پہنچیا جناب ناخور تو نور چلدا چلدا جناب تاریخ تک پہنچیا جناب تاریخ تو نور چلدا چلدا حضرت ابراہیم نبی تک پہنچیا حضرت ابراہیم تو نور چلدا چلدا جناب اسماعیل تک پہنچیا شہزادہ اسماعیل تو نور چلدا چلدا جناب کیزار تک پہنچیا جناب کیزار تو نور چلدا چلدا جناب نبت تک پہنچیا جناب نبت تو نور چلدا چلدا جناب حمیسہ تک پہنچیا جناب حمیسہ تو نور چلدا چلدا جناب سالو تک پہنچیا جناب سالو تو نور چلدا چلدا جناب صالح تک پہنچیا جناب صالح تو نور چلدا چلدا جناب اشہب تک پہنچیا جناب اشہب تو نور چلدا چلدا جناب عدد تک پہنچیا جناب عدد تو نور چلدا چلدا جناب عدنان تک پہنچیا جناب عدنان تو نور چلدا چلدا جناب معد تک پہنچیا جناب معد تو نور چلدا چلدا جناب نزار تک پہنچیا جناب نزار تو نور چلدا چلدا جناب مزر تک پہنچیا جناب مزر تو نور چلدا چلدا جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو نور چلدا چلدا جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو نور چلدا چلدا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو نور چلدا چلدا جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو نور چلدا چلدا مالک بن کنانہ تک پہنچیا مالک بن کنانہ تو نور چلدا چلدا جناب نظر تک پہنچیا جناب نظر تو نور چلدا چلدا مالک بن نظر تک پہنچیا مالک بن نظر تو نور چلدا چلدا جناب فہر تک پہنچیا جناب فہر تو نور چلدا چلدا جناب غالب تک پہنچیا جناب غالب تو نور چلدا چلدا جناب لؤئی تک پہنچیا جناب لؤئی تو نور چلدا چلدا جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو نور چلدا چلدا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو نور چلدا چلدا جناب قصی تک پہنچیا جناب قصی تو نور چلدا چلدا عبد مناف تک پہنچیا عبد مناف تو نور چلدا چلدا جناب ہاشم تک پہنچیا جناب ہاشم تو نور چلدا چلدا عبد المطلب تک پہنچیا جناب عبد المطلب تو نور چلدا چلدا شہزادہ عبداللہ تک پہنچیا حضرت عبداللہ تو نور چلدا چلدا اما آمینہ دے شکمے پاک وچ آیا پھر 12 ربیع الاول دے تڑکے اور جدوں اندھیرے جا رہے سن اجالے آ رہے سن ابو بکر دا آقا بن کے عمر دا مولا بن کے عثمان دا داتا بن کے حیدر کرار مولا علی شیر خدا دا ویر بن کے حسنین دا نانا بن کے خدیجہ تے عائشہ دا لارا بن کے انبیاء دا تاجدار بن کے میرا تیرا غمخار بن کے دنیا تے تشریف لے کے آ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق بہت شکریہ قبلہ لو میں حضور دا میلاد پڑھن لگا ماں سرور کائنات اپنی اماں جان دے شکم انور دے اندر آئے نا حضرت آمینہ طاہرہ فرماندیاں نے میری زندگی ہی بدل گئی جدوں میرا لال میرے پیٹ وچ آیا کہندیاں نے میں جدوں باہر نکلنی آؤ میرا جس پتھر تے پاؤں آ جاوے او پتھر نہیں رہندا موم بن جاندا ہے اماں آمینہ فرماندیاں نے جدوں میں کھوہ تے پانی لین واسطے جانیاں میں کنویں دے منڈیر تک جانیاں میریاں سہیلیاں تے ہم جولیاں اپنی اپنی بالٹی نو رسی بن کے اپنے اپنے گھڑے نو بھرن واسطے کنویں دی منڈیر تے کھلو گئے بالٹی نال رسی بن کے تھلے سٹ دیاں نے اپنے کجیاں وچ تے اپنے برتناں وچ پانی پاندیاں نے اماں فرماندیاں نے پر جدوں میری واری آوندی ہے میں خرامہ چلدی کنویں دی منڈیر تے کانیاں اور جدوں میں چھاتی مار کے ویکھنیاں ہجے میں ڈول نو رسی بن کے سٹ دی نہیں پانی چھالاں ماردا ہویا رقص کردا ہویا جشن مناندا ہویا میرے پیراں دیاں تلیاں نو آ کے نہ بولو کوئی گل نہیں نہ بولو میں سرکار دا میلاد پڑھ رہے ہیں صدقے جاواں آمینہ دا لال دنیا تے تشریف لے آن تو پہلے اپنی امی جان نو کیویں معطر تے منور پیا کر دے صدقے جاواں ایک دہاڑے جدوں حضور نبی کریم دے ابا جی دا پردیس وچ انتقال ہو گیا میرے پترو تقریر چھڈ کے ایتھے ایک گل کہنا چاہنا وا اپنی اماواں دا بڑا خیال رکھیا کرو اپنی بیویاں دا بڑا
خیال رکھیا کرو اپنیاں نمانیاں تیاں تے بہناں دا بڑا خیال رکھیا کرو عورت ذات نرم ذات اللہ نے پیدا کی تھی ایک صحابی نو حضور نے فرمایا عورت ایک ٹیڑی پسلی دی مانے دے انوے دے حال تے چھٹیں گا تے پھر بھی اچھا نہیں انو زبردستی صدی کرن دی کوشش کریں گا پھر بھی اچھا نہیں ٹوٹ جائے گی او ظالمو اپنیاں بیویاں نل زیادتی نہ کریا کرو اپنیاں ماما نل زیادتی نہ کریا کرو اپنیاں بہناں تے بیٹیاں نل زیادتی نہ کریا کرو اما آمینہ ایک عورت ذات دی مشکلات دا اندازہ لا ہجے 2 مہینے ہوئے نے سوہا جوڑا بیٹے ہجے میلا بھی نہیں ہویا ہجے چوڑیاں سہاگ والیاں ٹھٹیاں بھی نہیں ہجے رج کے اربول بھی سینے چو باہر نہیں نکلے شوہر پردیس وچ وصال کر گیا آخری ویری باری درشن بھی نصیب نہ ہوئے حضرت اما آمینہ دے دل نو کتنی بے قراری کھاندی ہوئے گی بیٹے منو کہن دے جدو شام دے ویلے ہلکے ہلکے ہنیرے پھیلن لگ دے ہونگے سرور کائنات دی امی جان حویلی دی دیوار نہ لگ کے اداس اکھاں دیاں اداس پلکاں نم پلکاں اٹھا کے سوئے فلک ویخ کے کھیندیاں ہونگیا ربا تیری کائنات تو چلانی ہے تے کنج چلانی ہے تو ہی جان ہے پر مولا ایک گل دا جواب تے دے دے لوکاں دے بچے جدوں تھوڑے وڈے ہوندے نے اپنے بابا کولوں فرمائش کر کے کھڈونے منگدے نے انہاں دا باپ انہاں نو مارکیٹ کھڑ کے کھڈونے لے کے دیندے ربا جدوں میرا چن محمد میرا اے یتیم دنیا تے آوے گا مولا اے دا باپ تے دنیا تو پہلے ہی اپنے کول بلا لے آئی جدوں میرے یتیم دا دل کھیڈن نو کرے گا ربا میرا یتیم کھڈونے کے تے کھلو منگے گا سنی درویش دا عقیدائی رب دی رحمت نے مسکرا کے فرمایا ہوئے گا آمینہ تو گھبرانا آمینہ تو گھبرانا وہ چودریاں تے جاگیرداراں تے وڈیریاں تے سرداراں تے نمبرداراں دے پتر نے جنہاں نو کھیڈن لی لوہے اور پلاسٹک تے پتل دے مٹی دے کھڈونیاں دی لوڑ پیندی ہے آمینہ جدو تیرے یتیم محمد دا دل کھیڈن نو کرے گا اے پنگوڑے وچ لیٹ کے اپنی نوری نوری گوری گوری انگلی دا اشارہ کرے گا اسی آسمانہ نو اے دا کھڈونا نہ بنا دیتا تے سانو اپنا خدا نہ آکھی اسی آسمانہ دے چن نو کھڈونا نہ بنا دیتا تے سانو اپنا رب نہ آکھے مولا جدوں لوکاں دے بچیاں دا دل سیر نو کردا اے انہاں دے باپ انہاں دی انگلی پکڑ کے باہر لے کے جاندے نے مولا جدوں میرا یتیم تھوڑا بڑا ہوے گا اے دا دل سیر کرن نو کرے گا دی انگلی پھڑ کے کون باہر لے کے جائے گا میرا وجدان کہندا اے رب دا کرم جھوم کے بولیا ہوے گا آمین تینو گھبران دی لوڑ نہیں او سرداراں تے وڈیریاں تے عرب دے مکے دے چودھریاں دے بچے نے جنہاں نو پارک اور باغیچے تے گلشن دی سیر کرن واسطے کران واسطے کھڑیا جاندا ہے جدوں تیرے یتیم دا دل سیر کرن نو کرے گا آتش کدائے دوزخ بجھاواں گے بہشت نو ووٹی بناواں گے ستاں آسماناں نو سجاواں گے فرشتیاں دی جنج پجواواں گے تیرے یتیم دیاں ٹلیاں چمواواں گے براق تے چڑھاواں گے مسجد اقصی چ لے آواں گے 1,24,000 اونچیاں اونچیاں شاناں والے نبیاں نو مقتدی بناواں گے ستاں آسماناں تو پار بلاواں گے ہاتھ پھڑ کے آپ جنت دی سیر کراواں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق حضرات گرامی جدوں حضور نبی کریم علیہ السلام دے ابا جی دا وصال ہو گیا ایک دہاڑے جناب حضرت عبدالمطلب میرے تے تیرے نبی دے دادا جی اپنے دادکیاں نال نانکیاں نال پیار کریا کرو بیڑے وچ بڈھے دادا جی بیٹھے ہوندے نے سکولوں آ کے پہلے دادے نو چھیڑنا ہے پھر باقی کام کرنا ہے پتر نہ اے نانیاں دادیاں دا مزاق نہ اڑایا کرو اے بڈھے بندے جے میں بچے خیال رکھن دے قابل
قابل ہوندے نے بڑھے بندے بھی خیال رکھن دے قابل ہوندے نے انہاں نے ساری عمر تواڈے واسطے کمایا اس زمینہ جنہ تے تسی عیش کردے ہو انہاں نے تانوں بنا کے دتیاں پڑے ہوئے ڈائجسٹ پڑے ہوئے اخبار دی طرح انہاں نوں ردی دی ٹوکری چ نہ سٹو انہاں دیاں دعاواں نال بستیاں وس جاندیاں نے اپنے ماں باپ دا ادب کریا کرو میرے تے تواڈے کریم نبی دے دادا ابا نے حضور دی دادی اماں نوں بلایا فاطمہ بنت عمر نوں سائیڈ تے کر کے کہندے نے اپنی اس بہو نوں سمجھا ساڈا بیٹا دنیا تو چلا گیا اے ساڈی نو جدروں دی لنگدی ہے خوشبوواں وچ فضاواں وس جاندیاں نے اے خوشبوواں نال اپنے لباس نوں معطر کر کے باہر نکل دی ہے اینوں کہ عورت ذات کچھ خیال کریا کر میں مکے دا سردار اے سرداراں دی بہو ہے اسی سادات بنو ہاشم عزت انگشت نمائی کرنگے لوگ میرے بل دیکھ کے ہس کے انگلی چکنگے انہوں کہ خوشبوواں نہ لایا کر نبی پاک دی دادی اممہ نے سرکار دی اممہ جی دا دوپٹا پھڑیا پراں کر کے لے جا کے متھا چھوم کے کھندیاں نتیے دل پہلے بڑا ٹوٹیا جوان گبرو پتر پردیس وچ وصال کر گیا کہ یہ جے منو دکھ بڑا ہے تیرا بھی سہاگ جوانی وچ لٹ گیا دکھ تینوں میں بڑا ہے پر تیرانی خوشبو نہ لایا کر تیرے سورے نے شکایت کی تیئے نہ کریا کر عطر نہ لایا کر پرفیوم نہ لایا کر لوگ تانے مارنگے قریش دی بہو بنو ہاشم دی سادات دی بہو کی کر دیئے اجے بیوہ ہوئی نو 8 دن ہوئے نے خوشبوواں لان دیئے حضرت اممہ آمینہ دی چیخ بلند کعبے دے کالے غلاف اشارہ کر کے کہندیاں نے اممہ منو اس عزت والے گھر دے غلاف دی قسم چکا لے میں کدی پرفیوم نہیں ہو لائے اممہ میں کدی اتر فروشاں کل نہیں ہو گئی اممہ میں کدی خوشبوواں نہیں ہو لایا پر میں بھی سچیاں جھوٹے تسی بھی نہیں ہے جدوں دائے نواں پرونا میرے وطن وچ آیا ہے اممہ میں جدروں دی لنگ دی جانیاں گلیاں تے بازار خوشبودار ہوئی جاندے نے تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری صدقے جامع میرے دوستو پیرو ویلا آگیا جدوں حضور دا میلاد ہونا سی حضرت اممہ آمینہ طاہرہ فرماندیاں نے میں گھر بھی چکیلیاں منو گھبراہٹ دا احساس پیا ہندائے پھر اچانک منو ایک سفید رنگ دے شربت دا پیالہ پیش کیتا گیا میں پی لیا بسم اللہ پڑھ کے بسم اللہ میں تاں کہہ رہی ہاں کہ بسم اللہ تو مراد شروع اللہ دے نام تو اگر مروجہ بسم اللہ الرحمن الرحیم نہیں سی کہ حضرت اممہ آمینہ توحید دیاں قائل سن اور یقیناً میرا ایمان کہندہ ہے وہ کوئی بھی کام کر دیاں ہونگیاں تھی اللہ دا نام لے کے کر دیاں ہونگیاں تاں کہہ رہی ہیں اللہ دا نام لے کے پی لیا سیدہ آمینہ فرماندیاں نے تمام گھبراہٹاں دور ہو گئیاں پھر میں بیکھیا میرے حجرے دی دیوار پھٹ گئی 4 لمبے لمبے قداں والیاں بیبیاں میرے بیڑے وچ اتر آیاں میرے حجرے وچ اتر آیاں میں بیٹھنیاں بیبیوں کونوں تے میں سوال بھی نہیں کر دی ایک اگے ود کے کہندی ہے تیئے پریشان نہ ہو اسی آپ ہی دسنیاں وا کہ اسی کونا تیئے تیرے بیٹے دی آمد دا ولادت دا ویلا ہے تو تکلیف نہ کر کشت نہ اٹھا تیئے تو ایتھے ساڑے سینے نہ لگ کے تو لیٹ نہیں جان دی ایک بی بی نے سینے نہ لگا کے لٹا لیا دوجیاں دبان لگ پئیاں ایک کہندی ہے آمینہ تو پریشان تائیں نا کہ اسی تینوں عرب دیاں نہیں لگ دیاں مکے دیاں نہیں لگ دیاں یسرب دیاں نہیں لگ دیاں شام تے یمن دیاں نہیں لگ دیاں تو سچییں اسی اینا علاقیاں دیاں نہیں اممہ آمینہ اکھاں بند کر کے پوچھ دیاں نے پھر تسی کون ہو ایک مائی کہندی ہے میرا نام حوا ہے میں حضرت آدم دی بیویاں تیرے سمیت میں سارے انساناں دو جنم دین والی اممہ میں سارے انساناں دی جدہ ماں دادی ماں دوسری کہندی ہے تی یہ میں بھی کوئی بیگانی نہیں میں حضرت ابراہیم دی بیوی سارا ماں
ਉਹ ਜਦੋਂ ਤੇਰੇ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਦੇ ਸਨ ਨਾ, ਕਾਬਾ ਬਣਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਟੀ ਬਣਾ ਕੇ ਮੈਂ ਹੀ ਤੇ ਲਿਆਂਦੀ ਸਾਂ। ਮੇਰਾ ਨਾਮ ਸਾਰਾ ਏ। ਤੀਸਰੀ ਬੀਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿੰਦੀ ਏ ਧੀਏ ਆਮਿਨਾ, ਮੇਰਾ ਨਾਮ ਆਸੀਆ ਬਿਨਤੇ ਮੁਜ਼ਾਹਿਮ ਨਾ ਪਾਕ ਫਿਰੌਨ ਦੀ ਪਾਕ ਬੀਵੀਆਂ। ਚੌਥੀ ਕਹਿੰਦੀ ਏ ਧੀਏ ਹੁਣ ਤੂੰ ਢੋਲ ਲਾ ਲੈ, ਮੈਂ ਵੀ ਕੋਈ ਬੇਗਾਨੀ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਨਾਮ ਮਰੀਮ ਹੈ, ਮੈਂ ਈਸਾ ਨੂੰ ਜਨਮ ਦੇਣ ਵਾਲੀ ਮਾਂ ਵਾਂ। ਅਸੀਂ ਤੇਰੇ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਦਾਈਆਂ ਬਣ ਕੇ ਆਈਆਂ ਵਾ। ਐਡਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮਿਲਿਆ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਪੁੱਤਰੋ। ਹਜੇ ਵੀ ਜਸ਼ਨੇ ਮਿਲਾਦ ਨਾ ਮਨਾਈਏ ਤੇ ਕੀ ਕਰੀਏ, ਤੇ ਕਿਉਂ ਨਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦਈਏ, ਗਲੀਆਂ ਕੋ ਸਜਾਨੇ ਦੋ ਸਰਕਾਰ की आमद है, गलियों को सजाने दो सरकार, गलियों को सजाने दो सरकार की आमद है, मीलाद मनाने दो सरकार की आमद है, मीलाद मनाने दो सरकार। कहते हैं खुशी से भी निकल आते हैं आंसू, हमें आंसू बहाने दो सरकार। बेटे मुस्कुरा के कहना यार, सरकार की आमद है, मीलाद मनाने दो सरकार। मेरे दोस्तों, मेरे ते तुहाडे करीम नबी ने दुनिया ते आउंदियां ही जदों विलादत होई ते सिर सजदे विच रखिया, सिर सजदे च रख के दसिया, मतां आखियो कि जिबरील मेरा उस्ताद है, जिबरील ने मैनू नमाज पढ़नी सिखाई है। जिबरील अलैहिस्सलाम ने ते 40 सालां तो बाद गारे हिरा विच आउणा है। मैं आउंदियां ही सिर सजदे च रख के दस रहा वां, असीं इबादत दे सलीके अल्लाह कोलों सिख के आए हां। ओ जिबरील साडा इमाम ते उस्ताद नहीं बन के आना, और जिबरील ने ते साडा गुलाम बन के आना है, साडे बूहे दी दहलीज दा दरबान बन के आना है। और हजरात गिरामी, तकरीर मेरी मुक गई, आखिरी रिवायत समाप्त करो। सीरत हलबिया विच मौजूद है, मेरे नबी पाक ने सिर सजदे चो उठाया, मुट्ठी भर के मिट्टी दी उठाई ते आसमान वाल उंगली दा इशारा कीता। शाम तक मक्के विच धुम्मां पै गईयां। एक बच्चा हजरत जनाब आमिना बिनते वहब दे शिकम विचों हालत यतीमी विच आया। एडियां शानां वाला बच्चा भुख भर के मिट्टी दी पैदाइश के बाद फौरन विलादत तो बाद चुकदा है ते चुक के उंगली नल इशारा करदा है, अल्लाह तेरे हाथ नूं सलामत रखियो मेरी वीरा, क्या बात है। हजरात गिरामी, शाम तक मक्के विच खप पै गई। बंदे इकट्ठे होके मक्के दे एक मशहूर मारूफ नजूमी कोल चले गए। जाके कहन लगे, बाबे ओ सानू दसो ओ जेड़ा कुरैश विच यतीम बच्चा पैदा होया है, उंगली दा इशारा करदा है, मुट्ठी भर के मिट्टी उठांदा है, की वजह है? वो कहंदा है, मैं तुहानू दस ते देवां पर तुसी मेरा फट्टा चुक देना है, तुसी मेरा मक्खू ठप देना है। ये कहन लगे, नाना नाना बाबे ओ तुहानू कुछ नहीं कहंदे, तुसी साडी मिल्लत दे आलिम हो, तुहाडे कोल ज़बूर दा इल्म, तौरात दा इल्म, इंजील दा इल्म, सुहूफ इब्राहीम मूसा दे उलूम, असीं तुहानू कुछ नहीं कहंदे। वो कहन लगा, पहले वादा करो मैनू फैंटी शैंटी ते नहीं लाओगे। उन्हें आख्या, नहीं, अल्लाह दी कसम चस आ जाएगी बाबे, इस जुमले दी अजमत नू समझण दी कोशिश करना। ओ नजूमी हस के कहंदा है, ओ कुरैश विच दुनिया ते आउण वाला यतीम बच्चा भुख भर के मिट्टी दी उठा के, बाबे ओ सीरत हलबिया पिया पढ़ना, गप्पा मारन दी मेरी आदत नहीं। इंज करके ओ जेड़ा मुट्ठी भर के मिट्टी दी उठांदा है ना, ओ लोकां नू दसना चाहंदा है, रब ने अपनी दुनिया मेरी मुट्ठ च दे के भेजिया जे। हाय हाय, बंदे हजे भी नहीं बोले यार, क्या बात है, मैं तुहाडे ते राजी। वो कहंदा है, मुस्तफा मुहम्मद इब्ने अब्दुल्ला दसना चाहता, रब ने बुक च मेरी मुठ च दुनिया दे के भेजी जे, ते उंगली नाल इशारा करके दसना चाहता है। हुण लात मनात उज़्ज़ा नाइला ते हुबल झूठे पुत्तां दी छुट्टी समझो, हुण सजदे होणगे ते उस नीले आकाश दे मालिक वहदहु ला शरीक नू होणगे। लो जी, तकरीर मेरी मुक गई। किबला ने मैनू हुक्म दिता, आपका इसमें गिरामी
اللہ اکبر کبیرہ. لو جی شاہ صاحب بیٹھے نے تو مینوں پتہ ہی نہیں. مینوں معافی عطا کر دیو. میں وہ عام عالم دین